میرے ویرو خدا دی قسم چکی پیا کہنے جدو مدینے والا کرم کر دے وے تے کملی والا کتنا کریم ہے کتنا مہربان ہے ادا میں تے تو اندازہ نہیں لا سکتے صحابہ کہنے نے 3 دن ہو گئے نے نبی پاک نو تلاش پہ کر دیا پر کملی والے دا پتہ نہیں پیا لگدا لبدیاں سی جنگل جا پہنچے ویکھیا تے ایک زمیندار بکریاں پیا چروندا ہے نبی پاک دے غلاماں نے کیا او بکریاں دیا رکھوالیا کدرے امت دا رکھوالا نہیں ویکھیا انہیں کیا میں نہیں جاندا امت دا رکھوالا کون ہے تہاڈا نبی کون ہے جناب عمر نے کیا چلو اس نو کی پتا ہوئے جدو چلن لگے بکریاں دے چراوے نے زمیندار نے کیا یار میں سچ پیا کہنا وا میں تہاڈے نبی نو نہیں جاندا پر او پہاڑ دے دامن وچ غار ہے اج 3 دن ہو گئے نے میں اس غار وچ ایک منظر پیا ویکھنا وا صحابہ نے کیا کوئی نشانی دس سکنا میں اتھے بہن والے دی نشانی کی ہے انہیں کیا اور تے مینوں زیادہ پتا نہیں اتنا میں دس سکنا وا اج 3 دن ہو گئے نے اس غار وچوں آواز آوے کوئی روے تے پیا فرماوے ہائے ہائے بھائی وہی تے خالد آستانے تے آن والیو نبی پاک دا میلاد منان والیو دل دیاں تختیاں تے اپنے کریم آقا دی گل لکھ کے لے جاویو اس غار وچوں آواز آوے کوئی روے تے پیا فرماوے رب امت دوزخی اے نہ جاوے بس ایو میریاں زاریاں نے انہیں کہ آج 3 دن ہو گئے نے میں پیا ویکھنا اس غار وچ کوئی بیٹھے بڑی دکھی آواز نال پیا روندا ہے تے التجاواں پیا کردا ہے یا اللہ میری گناہگار امت دے گناہ معاف فرما دے اس غار وچوں آواز آوے کوئی روے تے پیا فرماوے رب امت دوزخی اے نہ جاوے بس ایو میریاں زاریاں نے صحابہ نے کیا جاندا نہیں ہوئی تے ساڈے کملی والے جی اوئی تے کملی والا لجپال نبی آ جڑا ساڈے دکھ دے درد وچ بھی روندا ہے انہیں کیا ٹھہر جاؤ ہو سکدا ہے تہاڈا نبی نہ ہووے اودی نشانی میں ایک اور بھی ویکھیے جدوں زاریاں اچیاں اے ہوندیاں نے اے بکریاں بھی سبھی روندیاں نے ہائے ہائے اج 3 دن ہو گئے نے میں چران واسطے لیا وا ایک کھاندیاں نہیں پیندیاں نہیں سویرے غار دے بوئے جا کے کھلا رہندیاں نے شامی میں گھر لے کے چلا جانا وا اج 3 دن ہو گئے نے کھاندیاں بھی نہیں پیندیاں بھی نہیں پر پتہ نہیں کی ہو گیا وے پہلے نالوں دودھ بھی زیادہ دینیاں نے جدوں زاریاں اچیاں اے ہوندیاں نے اے بکریاں بھی سبھی روندیاں نے اور بوئے غار دے جا کے بوئے غار دے جا کے کھلوندیاں نے سر سٹ دیندیاں اے وی ساریاں نے میرے ویرو توجہ کریو
نبی پاک دے غلام غار دے بوئے چلے گئے. خیال کریو ویکھیا تے کملی والا نوکیلیاں پتھراں تے اپنی جبین رکھ کے پیا روندے تے دعاواں پیا کردے مولا امت بڑی گناہگار ہے یا اللہ میری امت دے گناہاں ول نہ ویکھ یار دی رحمت ول ویکھ یا اللہ میری رحمت ول ویکھ مولا میری امت گناہگار ہے پر میں سجدے پہ کے دعا پیا کرنے یا اللہ میری امت دے گناہ معاف کر دے میری امت دے گناہ معاف کر دے. صحابہ غار دے بوئے کھلو کے عرض کر دینے آقا مہربانی فرماؤ اتنا نہ رو اللہ تہاڈی کدوں موڑ دے. غلام عرض پہ کر دینے نبی پاک روندے ہی جا رہے نے. حضرت جناب صدیق اکبر کر دینے آقا میں آپ نال وعدہ پیا کرنے میں اپنی زندگی دیاں ادیاں نیکیاں آپ دی امت دے حوالے پیا کرنے مہربانی کرو سر سجدیو چک لو. جناب عمر گئے آقا میں بھی اپنی زندگی دیاں ادیاں نیکیاں قربان پیا کرنے مہربانی کرو سر سجدیو چک لو. میرے ویرو کملی والے اٹھے نہیں. حضرت مولا علی نو بلایا گیا. مولا علی جلدی کرو جاؤ فاطمہ نو بلا کے لے آؤ. جدو تیکر نبی دی بیٹی نہیں آئے گی جڑیاں ماما بہنا بیٹیاں بیٹھیاں وہ توجہ کریو زندگی وچ نشیب و فراز ہوندے رہندے نے وعدے گھاٹے ہوندے رہندے نے پر نبی دی بیٹی ول ویکھ کے اپنی زندگی گزاریو. میرے کملی والے آقا دی او بیٹی فاطمہ جیڑی باپ دے سامنے جاندی ہے کملی والا استقبال واسطے کھلو جاندے. نبی پاک دی بیٹی کہندی ابا انج نہ کیتا کرو کدے دھیاں واسطے پیو کدے نہیں کھلوتے آقا مینوں شرم آندی ہے. نبی پاک نے فرمایا فاطمہ میں تیری عزت کیوں نہ کراں سونیے تو تی او شاناں والی ہے جدا رب دے فرشتے بھی حیا کردے نے. زندہ بہار. حضور نے فرمایا فاطمہ تو تے او شانہ والی ہے رب دے فرشتے بھی حیا کر دینے. ایک موقع ایسا بھی آ گیا میں بیٹی دی بات چھیڑ دیتی ہے فاطمہ دی سیرت دی بات ویکھیو. نبی پاک دی بیٹی 3 دن ہو گئے نے سخت بیمار ہو گئی. کملی والا اپنی دھی نو پوچھن واسطے چل پیا. اللہ اکبر. فاطمہ دے دروازے تے رسول اللہ گئے دروازے تے دستک دیتی اندروں آواز آئی ابا میں ڈاڈی بیمار ہاں. نبی پاک نے فرمایا دھیے دروازہ کھول. عرض کیتی بابا باران دے قابل نہیں اتنی کمزوری ہو گئی ہے چادر بھی میرے کول نہیں ہے پر چھوٹی ہے. بابا جے سر کجا تے پیر ننگے ہوندے نے پیر کجا تے سر ننگا ہوندا ہے. نبی پاک نے اپنی مزمل والی چادر اندر سٹی فرمایا فاطمہ سر تے لے کے باہر آ جا. وازمتا والی بیٹی جڑی باپ دے سامنے بھی ننگے سر نہیں ہوندی نبی پاک واسطے دروازہ کھولیا. حضور نے ویکھیا فاطمہ بڑی کمزور ہے. فرمایا فاطمہ دیے بڑی کمزور ہو گئی ہے. عرض کیتی بابا اج 3 دن ہو گئے نے بخار چڑھیا ہے. علی بھی مزدوری واسطے جاندے نے پر مزدوری نہیں پئی ملدی بیماری بھی ہے بھوک بھی ہے تے فاقہ بھی ہے. میرے نبی پاک نے اپنی بیٹی دی حالت نو ویکھیا کملی والے نے ہاتھ چک کے دعا کیتی مولا تیرا نبی تیرے کول اور کچھ نہیں منگدا اکو دعا پیا کردا اج تو بعد میری دھی فاطمہ نو کدے مفلس نہ کری. مولا میری دھی فاطمہ تے دوبارہ اے حالت نہ لے آویں. اے فاطمہ او فاطمہ مولا راتی دنیا سو جاندی ہے لوگ بستر وچ چلے جاندے نے پر فاطمہ اپنے بچیاں نو سلا کے مولا تیری بارگاہ وچ کھڑی ہو جاندی ہے. انج نہیں کھڑی ہوندی کئی راتاں گزر جاندیاں نے یہاں تک کہ تاریخ دستی ہے. میرے دوستو میریاں بہنوں بچیوں توجہ کریو تاریخ دستی ہے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ
رسول دی بیٹی ہر رات اس ارادے نال کھلوندی ہے یا اللہ میں اج جی بھر کے عبادت کرانگی. پر دوستو ایک رات ایسی بھی آئی فاطمہ نے قیام کیتا اجے پہلا سجدہ مکمل نہیں ہویا فجر دی اذان ہو گئی. سیدہ فاطمہ سجدے وچ گر کے رو کے عرض کیتی مولا ہر روز ارادہ کرنی مولا تیری رات مک جاندی ہے میرا سجدہ نہیں مکدا یا اللہ ایک ایسی رات بنا دے. مولا میں چاہنیاں میں تے مک جاواں پر تیری رات نہ مکے. سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت فاطمہ علیہ السلام آ گئیاں رو کے عرض کیتی بابا مہربانی فرماؤ سر سجدے وچوں چک لو آپ دی فاطمہ بیٹی آپ نال وعدہ کر دیے میں قیامت والے دن اللہ دی عدالت وچ کھلا جاواں گی اپنے پتر حسن حسین دے خون دا واسطہ دے کے کہواں گی بابا میں ادوں تیکر جنت نہیں جاواں گی جدوں تیکر آپ دی گناہگار امت دی بخشش نہ ہو جاوے. پھر کرما والا نبی مہربانی والا نبی جدے سر تے اللہ نے تاج رکھیا وما ارسلناک الا رحمت للعالمین. رحمت والا نبی کرما والا نبی نبی پاک دیاں دعاواں دا میں ذکر چھیڑ دیتا ہے امت واسطے دعا پیا کردا ہے. ایک رات ایسی بھی آئی نبی پاک نے رات دی تنہائی وچ دعا کیتی مولا کافراں دی جماعت وچ ایک بندہ ہے زور والا طاقت والا یا اللہ تیرا نبی دعا کردا ہے حضرت دایا نو ایمان دی دولت نصیب فرما دے. نبی پاک نے دعا فرمائی رات گزری دن چڑھیا نہیں کملی والے مصلے تے تشریف فرمانے ادھروں جبریل آ گئے. غور کریو جبریل آئے نبی پاک نو سلام عرض کیتا سرکار نے کیا جبریل کیویں آیا میں عرض کیتی آقا رب نے بھیجے ہے اللہ پیغام پیا دیندا ہے محبوبہ جے اٹھ کے جاویو نہیں جنوں راتی منگیا جے آپ دی بارگاہ وچ لگاوندا جے. چند لمحے گزرے کریم آقا نے ویکھیا دایا نے دروازے دی تہلیز ٹپی نبی پاک نے دایا دے بہن واسطے مزمل دی چادر وچھائی دایا چادر تے بیٹھے نہیں نبی پاک دی چادر نو پھڑ کے سینے نہ لایا رو کے عرض کیتی آقا میں بڑا وڈا گناہگار ہاں میں بڑا وڈا پاپی ہاں آقا میں اس قابل نہیں کہ چادر تے بیٹھا. نبی پاک دی چادر پھڑ کے سینے نہ لائی حضور نے کیا دایا کیوں آیا میں عرض کیتی آقا غلاماں وچ نہ لکھانا چاہنا رحمت للعالمین نبی نے پڑھ کے سینے نہ لایا. ڈیری تے گردو نوا دے رہن والے مسلمان ویرو بھائی خالد تے وحید دی دعوت آن والے ہو آپ دے برادر دی دعوت آن والے ہو آپ دے چچا جناب انسپیکٹر دی دعوت آن والے ہو دل دیاں تختیاں تے لکھ کے لے جاوے ہو زمانے دا پاپی کملی والے دی بارگاہ وچ آیا رسول اللہ نے سینے نہ لایا ہائے کملی والا کتنا کریم ہے کتنا مہربان ہے تاجدار کولا بولے سید زادے بولے حضرت پیر میر علی شاہ بول کے کہنے کملی والے کوئی مغیزی چولے دی ہائے سن سو بھائی سن سو قدر پاسو مول پاؤ تو پھر سناواں دل کر دے مائیا سناواں تاجدار گولڈا نہ مائیا آلے رسول نہ مائیا میرا مائیا نہیں تے مائیا بھی آپ نے پڑھیا تے رب دے مائی دا مائیا پڑھیا ہائے ہائے کہن والا بھی آلے رسولے اپنے آقا اور مولا دا مایا پہ کہنے عرض کر دینے کملی والے کوئی مغیزی چولے دی کوئی مغیزی چولے دی
عرض کردے نے کملی والیا کوئی زلفاں چلے وہ چلے، کوئی زلفاں چلے وہ چلے، یہ سارا جگی بہوں سونا، پر میرے مدینی تو تھلے وہ تھلے، میرے مدینی تو تھلے، کوئی درجن ڈبیاں دا عرشاں فرشاں تے دھومی پہ گئی، آیا سرور نبیاں دا، آیا سرور نبیاں دا۔ عرض کردے نے کملی والیا کوئی مثل نہیں جانی دی، کوئی مثل نہیں جانی دی، اے رب آپی قسم چوے او دی چڑی دی جوانی دی، او دی چڑی دی جوانی دی۔ مل کے کوئی مثل نہیں ڈھولن دی، کوئی مثل نہیں ڈھولن دی، چپ کری میری علی اتھے جانیو بولن دی۔ مل کے کہہ دیو سبحان اللہ، بلند آواز مل کہہ دیو سبحان اللہ، ہاتھ اٹھا کے کہہ دیو سبحان اللہ۔ چپ کری میری علی اتھے جانیو بولن دی، میری علی تو کون وچارا لپٹ لشے تے او گنہارا، سر تے چاکے اے باندہ بھارا لاویں پریتا شاہاں دے نال، چپ کری میری علی اتھے جانیو بولن دی، اتھے جانیو میں اس پیر دی گل پیا کرنا جڑا اپنے نبی دے متعلق کہندے کملی والیا اس صورت نو میں اے جانا کھاں یا جانے جہانا، جس ویکھی نہیں صورت نو کی پتا ہوئے او دے کول پوچھ جنے ویکھی ہوئے، جنے رب دے مائی نو ویکھی آئے اس کول پوچھ، جس ویکھے ہی نہیں اسا کوئی قدر نہ ہو سیا انہیں کی پتا ہوئے ہے۔ ہاں بازار دیاں تک انہاں لیٹاں لگیاں جھنڈیاں لگیاں، جنہ اج تکیا جنہ خداواں اکھا دتیاں، انہاں کول پوچھو نہ سن یار بڑا اچھا جلسہ ہے، بڑی رونق ہے، بڑیاں لیٹاں لگیاں، تے انہیں کدی گنانا اساں کو پتا؟ آخنے انہیں بازار پھرایا تے سارا سیر کرایا، مڑ پوچھیا تے یہی کہندا کچھ نہیں نظری آیا۔ وہ ہے جی انا سی انہوں کی نظر آندا، اس کول پوچھ جساں رب اکھ دیتی ہوئے۔ ہائے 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 اوے تو نہیں تکیاں اجے محبوب میرے تو نہیں تکیاں شرماوے ادی راتی دن چڑھیاوے، جے سونا مکھ تو نقابی اٹھاوے، تے جیو سیری چمنی نو جاوے۔ ساڈے محبوب بھی چمن وچ ویندے تے باغاں تے پارکاں پھرن ویندے،
پر میں رب نے محبوب نہیں گل پہ کرنا جیو سیری او چمن نو جاوے سارا گلشن سی نواوے جے ہاتھی اوے پھلاں وچ رکھی دے ہاتھ نال پھلاں رل جائے جیو پیری زمین تے رکھ دے تے دھرتی لپھدی جائے جے ول کھولے اوے زلف اپنی دا جے ول کھولے اوے زلف اپنی دا تیرا ہی راہ بھول جاوے جیو بجلی ڈٹیا اوے چمکی نہ مارے جیو متھے جوڑی پاوے او توبہ ایڈا او حسین مائی دا جدی جال جھلی نہ جاوے اے میں نہیں کہہ رہا یوسف کو پوچھو جس سے اللہ 9 حصے حسن خرچ کیتا ہے کائنات میں جو حسین و جمیل اللہ بنایا جناب یوسف ہاں ایویں تے نہیں زلیخا بھی عاشق ہوئی سی وکدے ہوئے غلامی وچ آئے ہیں تے زلیخا جب عاشق ہو گئی تے محلے دیاں عورتاں تانا دیتا نہیں بیڑیے حیا کر شرم کر گھر وچ رکھے ہوئے نوکر نال پیار کرنی بردے نال پیار کرنی اس آکھیا اے تانا ماں تاں پئیاں دینیاں جے تساں اساں تکیا ہی نہیں پہلے تکو تے پھر گل کرو ہاں جی انہاں آکھیا ود وکھا آکھیا آ جاؤ وکھا دے سا آئیاں مصرنیاں عورتاں تے جس وقت حسن یوسف تکے نے تے وقت اللہ دے نبی نے حسن نے جلوے چ گم ہو گئیاں رب نہ دیتا ہویا سی نا حسن جلوے چ گم ہویاں تے اس طرح مست ہو گئیاں کہ ہاتھ کٹ گئے چھریاں چل گئیاں انگلیاں کٹ گئیاں خون بہ گیا پر انہاں درد نہیں ہویا حضور نے کیا یوسف کی پیا ویکھنا عرض کیتی آقا اپنے حسن تے بڑا مان سی پر تینوں ویکھیا جو نہیں سی اج پہلی واری ویکھیا ہے تے ہن بس ای پیا کہنا وا کملی والیا بے شک حسن زیادہ کملی والیا بے شک حسن زیادہ میرا تے سارے جہان نالوں پر نہیں زیادہ ایک قیمت آقا تیریاں زلفاں نالوں میرے دوستو توجہ کریو میں عرض پیا کردا سا جناب دایا کملی والے دی بارگاہ وچ آئے نبی پاک نے جناب دایا نو سینے نہ لایا فرمایا پڑھ لے لا الہ الا اللہ محمد رسول اللہ
دایا نے کلمہ پڑھیا، عرض کیتی آقا میں کلمہ تے پڑھ لیتا ہے پر پوچھو نہ رب کولوں میں ہے بڑا گناہگار ہاں۔ آقا میری 60-70 سال زندگی ہو گئی ہے، میں اس زندگی دے اندر آقا اپنے قبیلے دیاں 75 دے قریب بچیاں زندہ زمین وچ دفن کیتیاں نے، میں جاہل ساں آقا، پتہ جو نہیں سی مینوں قدر و قیمت دا پتہ نہیں سی، پتر جم پائے خوشیاں منانے ہاں، دھی جم پوے تے ماتم پہ جاندا سی۔ اج بھی یہی رواج ہے، میں گزارش کرساں آپ دوستاں کے کہ دھیاں اللہ نی رحمت سمجھیا کرو۔ نبی پاک فرمایا جساں رب پتر دیوے ایک رحمت لے کے آنا، رب دھی دیوے تے 21 رحمتاں لے کے آنا۔ پر تسی یہ کرنے کوئی نہ سی تکنے ہونا، ہاں دھی جمے تے پریشان، جاکت جمے تے خسرے بھی منگا گئی نے، ایڈی خوشی چنڈی ہے تے وات وڈا جاکو جو ہونا تے پتہ کوئی نہیں ہونا، بڑیاں محنت تے بڑیاں کرنے باویں زنانی کراؤ تے دوئی دڑے اساں لا کے پر ٹر ویسی ماں پیو تکے نہ رہنا کتھے آئے تے کتھے گیا۔ اے دھی جڑی ہونی اے دوجے نے گھر ون کے بھی ماں پے نی خدمت گزاری رانی، اس نی قدر کیتی کرو۔ ہاں میرے نبی نے فرمایا دھی نی قدر کیتی کرو، اے دوجے نے گھر ون کے بھی تے ماؤ پیو تے کوئی مشکل بنے تے خدمت کر چھوڑنی نے، پتراں تے امید نہ رکھی کرو ایڈی کہ ان خدمت کرسن، کوئی قسمت آلو نہ جس نے پتر بھی خدمت تے نوہ خدمتہ کرنیاں، ورنہ اپنے اپنے آلے ہوئے نے۔ دھی جڑی ہونی اے شودی دوجے نے گھر ون کے بھی ماں پے نی خدمت گزار رہی، اس وجہ تو رب دھی دینے تا قدر کیتی کرو اس نی۔ میرے نبی نے فرمایا جڑے دھیاں لے بیٹھے ہو اللہ تعالیٰ تواڈیاں دھیاں سلامت رکھے، خدا انہاں نے نصیب چنگے کرے۔ ہاں جی میرے دوستو توجہ کریو، جناب دایا کہندے آقا میں جاہل جو سب پتہ نہیں سی، دھیاں نو زحمت سمجھدے ساں، جمدیاں ہی مار دیندے ساں۔ آقا میں اپنے قبیلے دیاں 75 دے قریب بچیاں زندہ زمین وچ دفن کیتیاں نے، کملی والے آقا صرف قبیلے دیاں نہیں ماریاں، میں اپنی سکی دھی بھی ماری ہے۔ آقا میں بہت بڑا ظالم ہاں، پوچھو نہ رب کولو میرے گناہ معاف ہو جان گے۔ نبی پاک نے عرض کیتی مولا دایا کی پیا کہندے، قدرت دی آواز آئی میرے محبوب کہہ دے دایا نو، او دایا تیری 60-70 سالہ زندگی دے گناہ ایک پاسے، میرے یار دی بارگاہ وچ آن کے کلمہ پڑھنا ایک پاسے۔ نبی پاک دے چہرے تے مسکراہٹ آئی، غلاماں نے عرض کیتی آقا خوش ہو گئی ہو؟ فرمایا میں اپنے رب دیاں مہربانیاں تو قربان جاواں، خوش کیوں نہ ہوواں؟ جڑا غلام ایک واری آن کے کلمہ پڑھے اللہ 70 سالہ زندگی دے گناہ معاف کر دے۔ میں تے انہاں غلاماں ول پیا ویکھنا وا جڑے ساری زندگی پڑھدے رہن گے حق لا الہ الا اللہ، پڑھیے لا۔ بس آخری لمحات نے بات کری پہنچ کے ٹائم ہو گیا 12 توتے ہو گئے تے میرے خیال ہے تواڈے بھی 12 بج گئے، میں اپنے بجے پین تواڈے تے یقیناً بجے پہ حسن۔ ہاں جی اس وجہ تو میں چاہنا میری بہن کی فرمائش بھی یہی بھائی خالد صاحب نے کروں ذرا ایک کلمہ شریف اس مستی نال پڑھو کہ زندگی دا اختتام ہوئے تے کلمے وچ ہی ہو جاوے۔ پڑھیے لا الہ الا اللہ، لا الہ اوے کدی غافلا غفیلتی چھوڑے ہاں، یاری پاک نبی نال جوڑے ہاں، یاری پاک نبی نال جوڑے ہاں، او کوئی قبر دا توشا لوڑے ہاں، پڑھیے لا الہ الا اللہ، پھر مزہ نہیں آئے گا اگر میں بات نہ کراں رسول دی تیاب دے گھرانے دی۔ واہ حسن حسین پیارے نے، واہ حسن حسین پیارے نے، سونے نور
سرکار عارفین فرماندے نے کلمے نالی میں ناتی دھوتی تے کلمے نالی ویائی او کلمے پڑھیا جنازہ میرا یہ سب کلمے دی روشنائی پڑھیے لا الہ الا اللہ لا الہ ایک قیامت والے دن درو دیوار بھی گواہی دے سن اللہ اکبر میں کس گھرانے دا ذکر کر دیتا ہے میں اس حسین دا ذکر پاک کیتا ہے جدی بہن کربلا وچ اپنے بھرا دے لاشے نوں ویکھ کے عرض کر دیے او میرے امیرا اج پتہ پیا لگدا ہے کہ شالا مرن نویر کسے دے جنہ بہنا اپنے برامت تے منہ ماڑ ہونا یہ بات کئی باری برا مان تروڑ بھی چھڑے نے میں گزارش کر سا کہ بہن لسا ساک ہونا دھیانی ہونیاں انہاں نے مان تروڑے نہ کرو شالا مرن نویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا اے جس بہنوں دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سیدہ زینب کر دیا نے ویر میرے سر کچھ نہ دے تے اج بہن تیری مجبور کتھوں لیاواں کفن تیرا میں اتھوں شہر مدینہ دور تے جے کد ہوندی میں شہر مدینے تیری سونی قبر بناندی لوگ تے پاندے اے روڑ تیرے تاں میں چمبے دا باغ لویندی تے لوکاں دیاں جد اجڑن دیاں دیاں والے جڑے بیٹھے اور پیا کرنا لوکاں دیاں جد اجڑن دیاں تے ٹر جاونیو پے کے دی علی دی ویرا کتھے جاسی جدے نہ سہرے نہ پے کے دی علی دی ویرا کتھے جاسی جدے نہ سہرے نہ پے کے پڑھیے لا الہ الا اللہ لا خود چھپ گیا شاہ زمانے دا دتا چھپنی نہ مذہبی نہ